ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی من لا نبی بعد ارسلہ بالحق بشیرا ونذیرا۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ ہوگا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ ہوگا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا۔ مختصر حمد و ثنا کے بعد الحمدللہ ثم الحمدللہ میرے واسطے یہ بڑی اعزاز دی گل ہے کہ قائدین دی موجودگی دے اندر مینوں اپنے خیالات دا اظہار کرن دا موقع ملیا۔ میں انشاءاللہ بالکل ہی مختصر وقت دے اندر تواڈے سامنے اللہ رب العزت دے قرآن دے متعلق دو چار احادیث پیش کر کے اجازت چاہواں گا۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ تعالی مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالی مینوں نیک اور عالم با عمل بنائے اور تسا احباب نو سن سنا کے او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، اللہ رب العزت نے اپنے قرآن دے اندر فرمایا کہ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا۔ آج کل ہر مسلمان دی اے مصیبت بن چکی ہے، ہر بندہ اس پریشانی دا شکار ہے کہ دنیا دے اندر رہندیا ہویا اللہ تعالیٰ نے مال دے نال نوازیا، دولت دے نال نوازیا، اللہ تعالیٰ نے اولاد بھی دیتی، لیکن زندگی دے اندر ایک سکون دی کمی ہے۔ سکون زندگی دے اندر اٹھ گیا، چھین لیا گیا ہے۔ آئیے اللہ رب العزت دے قرآن دا مطالعہ کریے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ۔ اللہ فرماتے ہیں او لوگاں کو مولویاں پیراں کو سوال کرنے والے ہو، آؤ نا اللہ دی کلام تواڈے کول موجود ہے دا مطالعہ کرو۔ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جڑے لوگ دنیا دے اندر رہندیاں ہویا اللہ دے ذکر تو اعراض کر دینے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، اللہ فرماندے نے سی انہاں دا دنیا دے اندر رہن سہن تنگ کر دینے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، اور ایسے لوگاں نو کل قیامت نو جدو اللہ رب العزت اٹھان گے نا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، ایسے لوگاں نو اللہ رب العزت قبراں دے اندروں اندھیاں کر کے اٹھان گے اور
سوال کرنگے قال ربی لما حشرتنی اعمى وقد كنت بصیرا، اللہ میرا اے حال کیوں کر دیتا گیا؟ وقد كنت بصیرا، اللہ میں ویندا سا، میری اکھاں موجود سن۔ اللہ رب العزت جواب دیں گے کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسا۔ بندیا دنیا دے اندر رہندیا ہویا اللہ دے ذکر تو اعراض کرن دی وجہ دے نال تیری معیشت نو تنگ کر دتا گیا، تہاڈیاں زندگیاں دے اندروں سکون نو اٹھا لیا گیا، اور اج اللہ رب العزت دی عدالت دے اندر تہاڈی اے سزا ہے۔ اور ایتھے ہی بس نہیں بلکہ تانوں جہنم دے اندر سٹ کے اس طرح بلا دتا جائے گا جویں تساں اللہ دے قرآن نو بلایا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ فرمایا لوگو جڑیاں قوماں، جڑے قبیلے، جڑے ملک، جڑے لوگ، جڑا خاندان، کنبہ، قبیلہ دنیا دے اندر رہندیاں ہویا عزت چاہندا ہے، بلندی چاہندا ہے، مرتبہ چاہندا ہے، سن لو ان اللہ یرفع بہذا الکتاب، اے اللہ دا قرآن کی کتاب ہے جدی وجہ دے نال اللہ لوگاں نو بلندیاں دیندے نے، جدی وجہ دے نال اللہ رب العزت لوگاں نو مرتبے عطا کر دینے۔ اللہ فرماندے نے قل هو الذی انشأکم وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون۔ اور بندیا کدی غور کرتے صحیح، کدی سوچتے صحیح نہ، جدو دنیا دے اتے رہندیاں گویا اللہ دے سے ذکر تو اعراض کرنا ہے، اینو پسے پشت ڈال دیں دیو، اینو پڑھنا چھٹ دیں دیو، یاد تے کرو نا هو الذی انشأکم، او ذات جن تانوں پیدا کیتا، وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون۔ اللہ تعالیٰ نے دنیا دے اندر طرح طرح دیاں نعمتاں عطا کیتیاں، اللہ پاک نے ویکھن واسطے اکھاں عطا کیتیاں، سنن واسطے کن عطا کیتا، اور محسوس کرن واسطے دل عطا کیتا۔ اللہ فرماندے نے جدو انہاں ساریاں چیزاں نو بھول کے اللہ دیاں نہ شکریاں کر دیو، اگر اللہ دی ذات کسے انسان نو دنیا دے اندر رہندیا ہویا اکھاں کو نبی نہ کر دے، کوئی انسان اللہ دا کچھ بگاڑ نہیں سکتا۔ اگر اللہ دی ذات دنیا دے اندر رہندیا ہویا کسے انسان نو کنا تو بہرا کر دے، کوئی انسان اللہ دا کچھ بگاڑ نہیں سکتا۔ اگر اللہ رب العزت دی ذات کسے انسان نو دنیا دے اندر رہندیا ہویا او دے دل دیاں دھڑکنا بند کر دے، پھر بھی انسان اللہ دا کچھ بگاڑ نہیں سکتا۔ فرمایا قلیلا ما تشکرون، تھوڑے لوگ نے جڑے اللہ دا شکر ادا کر دینے۔ لوگوں کامیابی دنیا دے اندر اور آخرت دے اندر ایسے کتاب دے اندر ہے، ایسے چیز دے اندر ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ جڑے لوگ چاہتے نے دنیا دے اتے رہندیا ہویا صراط مستقیم تو نہ گٹیے، انہاں دوواں چیزاں نو مضبوطی نال پڑھ لو، انہاں دے اتے عمل کرو، اللہ رب العزت دی ذات نہ دنیا دے اندر کسے میدان دے اندر کنڈ لگن دے گی، نہ آخرت دے اندر اللہ دی عدالت دے اندر پشیمان اور شرمندہ ہونا پائے گا۔ آج ساڈی کمزوری اور ساڈا دنیا دے اندر رہندیا ہویا کریکٹر لوگ ہون دی وجہ ایک ہی چیز ہے، اسی اللہ دے قرآن نو چھڑ دیتا، اے دی جگہ انہاں اللہ رب العزت دے قرآن نو چھڑ کے دنیاوی کتاباں نو اہمیت دین لگ پے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جدو قرب قیامت، قیامت دیاں نشانیاں دے اندر ایک نشانی اے وے، ایک تے فرمایا قیامت کبرا جدو آئے گی سب کچھ تباہ ہوئے گا، سب لوگاں نو پتہ ہے، لیکن فرمایا کچھ نشانیاں ایسیاں نے کہ اگر وہ لوگاں دے اندر پائیاں جان، لوگ
لوگ سمجھ لین ساری دنیا دے اتنے قیامت آ گئی، انہاں دے اندروں ایک نشانی اے فرمایا جدو ایسا دور آ جائے کہ اللہ دے قرآن دی اہمیت گھٹ جائے، دنیاوی کتاباں دی اہمیت بڑھ جائے، اسی اج دے بزرگ نیوز پیپر دی اہمیت قرآن نالوں صبح اٹھ کے پڑھنا زیادہ سمجھتے نے۔ اج دا میں اور اج دے طالب علم لوگ بایو کیمسٹری فزکس دی اہمیت زیادہ سمجھی جاندی ہے، لیکن اللہ رب العزت دے قرآن نو پسے پشت ڈال دیتا جاندا ہے، گھراں دے اندر الماریاں دے اندر سجا کے رکھیا ہے۔ اقبال نے آکھیا کہ گونگی ہو گئی آج کچھ زباں کہتے کہتے، ہچکچا گیا خود کو مسلمان کہتے کہتے، توفیق نہ ہوئی مجھے ایک وقت کی نماز کی، اور چپ ہوا مؤذن اذان کہتے کہتے۔ کسی کافر نے جو پوچھا کون سا ہے یہ مہینہ، شرم کے مارے پانی ہاتھ سے گر گیا، رمضان کہتے کہتے۔ میری الماری میں گرد سے اٹی کتاب کا جو کسی نے پوچھا، میں زمین میں گڑ گیا قرآن کہتے کہتے۔ یہ سب دیکھ کر اس نے چپ ساتھ لی، اقبال یوں لگا کہ وہ رک گیا مجھے ہیواں کہتے کہتے، رک گیا مجھے ہیواں کہتے کہتے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔